غیرتا، پسند کر بھاویں نہ کر، اوئے میں تینوں اج موت دا السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی سپر ڈوپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے غنڈہ۔ اس فلم دے بارے میں تہانوں دساں گا کہ غنڈے توں متاثر ہو کے انڈیا نے اپنی اک سپر ڈوپر ہٹ فلم بنائی سی۔ سنجے دت دی اوہ فلم سی جس دا نام سی واستو، اور واستو نے سپر ڈوپر ہٹ بزنس کیتا سی انڈیا دے وچ۔ اور تہانوں ایہہ وی دساں گا کہ ایہہ جیہڑی سلطان راہی دی غنڈہ فلم ہے، ایہہ کیہڑے سن چ ریلیز ہوئی تے کیہڑے ایکٹر نے کیہڑا کم کیتا سی۔ 27 اگست 1993 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم غنڈہ۔ غنڈے دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا سی۔ اور سلطان راہی نے اس فلم دے اندر، ویسے تے سلطان راہی تہانوں پتہ ہے اک ماسٹر پیس سی پنجابی فلماں دا، لیکن بڑی شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے اس فلم دے اندر سلطان راہی نے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ اج پتہ لگا ہے کہ سارے جھوٹھ ہی بولدے سن۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر غنڈے دا مین ٹائٹل رول ادا کیتا ہے۔ سلطان راہی نے اس فلم دے اندر بڑا ہی جاندار اور بڑا ہی بہترین کم کیتا ہے۔ صائمہ۔ میں کہیا تسی جیل وچ آئے ہو یا دبئی؟ صائمہ نے حسب معمول ہر فلم دی طرح اس فلم دے اندر وی سلطان راہی دی منگیتر دا کردار ادا کیتا ہے، اور صائمہ دے وی ہر فلم دی طرح دو چار سین اور دو چار گانے نیں اس فلم دے اندر۔ اک شیطان نوں قتل کیتا سی تے تسی مینوں بری کر دتا سی۔ جے میں اپنی بھین دے سہاگ دی خاطر چار شیطان مارے۔ ریما۔ جج صاحب، میں ایک امدادی شو میں حصہ لینے کے بعد اپنے گھر واپس جا رہی تھی۔ ریما نے اس فلم دے اندر اک جج دی دھی دا کردار ادا کیتا ہے، اور ریما دا جیہڑا پیئر ہے، جوڑی ہے، اوہ اظہر قاضی دے نال بنائی گئی ہے۔ اظہر قاضی۔ I will plead this case. اظہر قاضی نے اس فلم دے اندر اک وکیل دا کردار ادا کیتا ہے، اور اوہدا نام طارق ہوندا ہے، اور اوہ سلطان راہی دے کافی دفعہ مقدمے لڑدا ہے اور اوہنوں آزاد کرواندا ہے۔ ہمایوں قریشی۔ میں تہاڈے نال اک مشورہ کرنا۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر مین ولن دا کردار ادا کیتا ہے، اور اوہدا پورا اک گینگ ہوندا وے، اور بڑا اچھا کم ہے ہمایوں قریشی دا حسب معمول۔ انور خان۔ آہا، ایہہ ہار ودھیا ہے۔ انور خان نے اس فلم دے اندر وی اک غنڈے دا کردار ادا کیتا ہے، اور انہاں دا پورا اک گینگ ہوندا ہے، اور انہاں دا سربراہ بلا ہوندا ہے۔ اسد بخاری۔ وچوں گھٹ تے چوراں کول ودھ آندیاں نیں۔ اسد بخاری نے اس فلم دے اندر بلے بدمعاش دا کردار ادا کیتا ہے، اور بلا بدمعاش جیہڑا ہوندا ہے، اوہ شہر دے اندر اسی دہشت ہوندی ہے، اوہ انہیں پورا اک گینگ بنایا ہوندا ہے، اور ایہہ چار آپس وچ بھرا ہوندے نیں، جنہاں دے اندر اگے چل کے دساں گا کہ اوہ باقی دو کیہڑے بھرا ہوندے۔ اک انور خان ہوندا ہے، اک ہمایوں قریشی ہوندا ہے، اور اک طارق شاہ ہوندا ہے۔ اور اسد بخاری تے طارق شاہ تے انور خان، انہاں دا گینگ ہوندا ہے، اور ہمایوں قریشی تھوڑا پڑھیا لکھیا ہوندا ہے، انہاں توں علیحدہ اوہ کم کردا ہے۔ طارق شاہ۔ اوہ سزا تینوں قانون نے دتی سی۔ طارق شاہ نے اس فلم دے اندر مودا پہلوان دا کردار ادا کیتا ہے۔ مودا پہلوان جیہڑا ہوندا ہے، اوہدا اک گینگ ہوندا ہے، اور گینگ بنا کے اوہ پورے شہر دے وچوں ٹیکس وصول کردا ہے۔ اسد بخاری اور انور خان تے طارق شاہ، انہاں دا گینگ ہوندا ہے۔ بہار بیگم۔ پروردگارا، میرے پتر دی ہر مشکل آسان کر دے۔ بہار بیگم نے اس فلم دے اندر حسب معمول سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے، اور بڑا ہی زبردست بہار بیگم نے کم کیتا ہے۔ آغا تالش۔ گل سمجھ آ گئی تے ضرور رائے دیاں گا۔ آغا تالش نے اس فلم دے اندر اک جج دا کردار ادا کیتا ہے، اور اوہ جیہڑا جج ہوندا ہے، اوہ ریما دا پیو ہوندا ہے۔ تانی بیگم۔ نی منحوسے، نی آندے میرے پتر نوں کھا گئی ایں۔ تانی بیگم نے اس فلم دے اندر اک انٹری اوہدی، اور اوہ شادی واسطے آندی ہے، سلطان راہی دی اک بھین ہوندی ہے، اوہدا اوہ رشتہ لے کے آندی ہے۔ سلیم حسن۔ ہن دس اوئے، تینوں ساڈے کولوں سلیم حسن نے وی اس فلم دے اندر اک غنڈے دا کردار ادا کیتا ہے۔ دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں نیں اوہدیاں۔ عمر دراز۔ ایہہ سگریٹ پی پہلوان، لے لے، او بسم اللہ۔ عمر دراز نے اس فلم دے اندر اک قیدی دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ سلطان راہی دے نال جیل دے اندر ملاقات کردا ہے اور اوہدا ساتھی بن جاندا ہے۔ ادیب۔ میں ہنے پولیس نوں بلانا، تسیں میرے کولوں معافی منگو گے۔ ادیب نے اس فلم دے اندر راجہ صاحب دا کردار ادا کیتا ہے اور راجہ صاحب دا اک علیحدہ گینگ ہوندا ہے، اک علیحدہ اوہنے گروہ بنایا ہوندا ہے، جس دے اندر دو چار ایکٹر ہن جنہاں دا میں اگے تعارف پیش کراں گا۔ تنظیم حسن۔ ٹھیک کہہ رہیا جیلر صاحب، میں مشقت کر رہیا ساں۔ تنظیم حسن نے اس فلم دے اندر امیر حسین دا کردار ادا کیتا ہے اور امیر حسین جیہڑا ہوندا ہے، جیل دے اندر سلطان راہی دے نال اوہدی ملاقات ہوندی ہے اور بعد وچ سلطان راہی دی بھین دا رشتہ وی منگ لیندا ہے۔ شادی والے دن اس نوں قتل کر دتا جاندا ہے۔ عرفان کھوسٹ۔ ایہہ کی کیتا ای اچھو؟ کیہڑی بلا مار دتی او؟ عرفان کھوسٹ نے اس فلم دے اندر سلطان راہی دے دوست دا کردار ادا کیتا ہے، بڑی اچھی کامیڈی کیتی اس نے۔ الطاف خان۔ اوہو، ایہہ گل چھڈو پہلوان جی، تسیں ایہہ دسو کی پیو گے؟ الطاف خان نے اس فلم دے اندر ملک صاحب دا کردار ادا کیتا ہے۔ خاور بٹ۔ سیٹھ صاحب، تسیں مینوں ٹیلیفون کر دیندے، میں بنگلے تے آ جاندا۔ خاور بٹ نے اس فلم دے اندر انسپکٹر منظور دا کردار ادا کیتا ہے۔ عاصم بخاری۔ 12 انسانوں کو قتل کیا ہے۔ عاصم بخاری نے اس فلم دے اندر اک وکیل دا کردار ادا کیتا اور اوہدی اک انٹری ہے۔ شفقت چیمہ۔ پر ساڈے پیراں دی دھوڑ توں اچا نہیں ہو۔ شفقت چیمہ دیاں دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں ہن اور اوہ ہمایوں قریشی دا پتر ہوندا ہے اور اوہدا نام ناصر ہوندا ہے۔ اس فلم دے ہدایتکار ہن شاہد رانا۔ فلم دے فلم ساز ہن چوہدری محمد آصف پہلوان، عبدالشکور سندھو۔ ایہدی کہانی لکھی ہے مختار گیلانی نے، میوزک دتا ہے وجاہت عطرے نے، گلوکارہ نے نور جہان، شاعر وارث لدھیانوی تے کیمرہ مین غضنفر علی۔ جیسے کہ میں تہانوں پہلے دسیا کہ غنڈہ اک بڑی ہی زبردست فلم ہے اور ایہدی کہانی جیہڑی ہے، فلم جدوں سٹارٹ ہوندی ہے، دو چار سین اس فلم دے بڑے ہی زبردست ہن اور سلطان راہی نے کمال دی ایکٹنگ کیتی ہے اور لکھن والے نے وی کمال دے جملے لکھے نیں۔ اور سلطان راہی نے جیہڑے دو چار عدالت دے اندر سین ہوندے نیں، اوہ جج نوں دسدا ہے کہ اک شریف انسان جدوں غنڈہ بندا ہے تے اوہ کیوں بندا وے۔ اور بڑی کلاس دی ایکٹنگ کیتی ہے۔ تسی ایہہ سین ویکھو گے تے تہانوں مزہ آئے گا۔ جدوں سلطان راہی اپنے جوبن تے نظر آندا ہے اور ڈائیلاگ بولدا ہے۔ اس توں علاوہ اوہ جدوں جج نوں دسدا ہے کہ شریف بندہ جدوں غنڈہ بندا ہے تے کیوں بندا ہے، اوہدے پچھے کیہڑے واقعات اور کیہڑے حالات ہوندے نیں۔ بہار بیگم نے وی بڑا اچھا کم کیتا ہے اور اظہار قاضی نے وکیل دے رول وچ، اظہار قاضی نے وکیل دے رول وچ جاندار ایکٹنگ the مظاہرہ کیتا ہے۔ اور ویسے تے ریما جیہڑی ہوندی ہے، اوہدا کوئی خاص کم نہیں ہوندا، اور اس فلم دے اندر وچ وی ریما دا گھٹ کم ہے، لیکن جو کم اس نے کیتا ہے، اس نے بڑی اچھی ایکٹنگ کیتی ہے۔ اور خاص طور تے میں اس فلم دی تعریف ایہہ کراں کہ عدالت دے اندر جیہڑے سلطان راہی دے سین ہن اور اوہ اس دا جیہڑا ڈائیلاگ جیہڑے بولدا ہے سلطان راہی، کمال کر دیندا ہے۔ دو گینگ ہوندے نیں اس فلم دے اندر جیہڑے سلطان راہی جیسے شریف بندے نوں غنڈہ بناندے نیں۔ اک گینگ دا سربراہ اسد بخاری بلا ہوندا ہے اور دوسرے گینگ دا سربراہ ادیب ہوندا ہے۔ ادیب دا نام راجہ صاحب ہوندا ہے اور اسد بخاری دا نام بلا ہوندا ہے۔ اور اوہ بلا گروپ جیہڑا ہوندا ہے، سارے شہر توں غنڈہ ٹیکس وصول کردا ہے اور راجہ صاحب کولوں وی اوہ غنڈہ ٹیکس وصول کردا ہے، اوہنوں ماردا ہے، کٹدا ہے۔ اور جدوں اسد بخاری ریما نوں چکدا ہے اور بھرے بازار اوہنوں چک کے لے کے جا رہیا ہوندا ہے تے سلطان راہی جیہڑا ہوندا ہے، اوہ اک گنے دی ریڑھی جیہڑی ہوندی ہے، روہ دی جیہڑی ریڑھی ہوندی ہے، اس تے کم کر رہیا ہوندا ہے اور اتھے اوہ بھرے بازار وچ اوہ بلے نوں قتل کر دیندا ہے اور قتل کر کے جیل چلا جاندا ہے۔ اور جدوں راجہ صاحب نوں پتہ چلدا ہے کہ بلے نوں قتل کر دتا ہے اچھو نے، تے اوہ جاندا ہے اور جیل دے اندر اوہنوں پروٹوکول دیندا ہے، اوہنے کھانے بھیجدا ہے۔ اور جدوں اوہ جیل توں باہر آندا ہے، کوٹھی اوہدے نام کردا ہے۔ اس طرح کر کے اوہنوں گھیر کر کے اوہ غنڈہ بنا دیندے نیں۔ جدوں عدالت اوہنوں پھانسی دی سزا دیندی ہے اور راجہ صاحب نوں اور جیہڑا ہمایوں قریشی ہوندا ہے، اوہنوں پتہ چلدا ہے کہ ایہہ تے ہن غنڈہ جیہڑا نا، ایہہ ہن ساڈا دشمن ہو گیا ہے، تے اوہ آپس وچ مل جاندے نیں۔ بہرحال، بڑی زبردست کہانی اور سلطان راہی نے بڑا ہی اچھا کم کیتا ہے۔ بڑی اچھی کہانی اور بڑے اچھے ڈائیلاگ لکھے نیں مختار گیلانی نے۔ تسی جا کے فلم یوٹیوب تے ویکھو اور تہانوں بہت مزہ آئے گا۔ فلم وچ سلطان راہی دا جیہڑا کم ہے، کمال دا کم کیتا سلطان راہی نے، تہانوں مزہ آئے گا۔ اور تسی جانا یوٹیوب تے جا کے ویکھنی ہے فلم، اور اس توں بعد کمنٹس کرنی ہے۔ کمنٹس لازمی کرنا ہے تاکہ مینوں پتہ چل سکے جو میں تہانوں کہہ رہیا ہاں اوہ درست ہے یا غلط ہے۔ بہرحال، اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔